رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا يملك الذين يدعون من دونه الشفاعة إلا من شهد بالحق وهم يعلمون۔ واجب الاحترام سامعین حضرات، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان سرور کون و مکان ساری کائنات دے رہبر و رہنما پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے جس مقام عظیم الشان و میں اس وقت تلاوت کیتا ہے، یہ مقام عظیم الشان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا 25واں پارہ، سورت دا نام سورہ زخرف، سورت دا آخری رکوع۔ پیارے پیغمبر علیہ السلام ساری کائنات واسطے رحمت بنا کے مبعوث فرمائے گئے نے۔ آمنہ دے لال علیہ السلام دیاں رحمتاں صرف دنیا تک ہی محدود نہیں، بلکہ قیامت دے دن جدو ساری انسانیت پریشانی دے عالم اندر ہوئے گی، کوئی کسے دے کام نہیں آئے گا، پائی پائی کو لو نسے گا، باپ بیٹے کو لو کنارہ کرے گا، ماں تھی دے کام نہیں آئے گی، دوست کو لو جان چھڑائے گا۔ یعنی اوتھے کیفیت اے ہوئے گی کہ ہر کسے نو صرف اپنی ہی اپنی پئی ہوئے گی۔ پریشانی دی اس کیفیت اندر پوری کائنات دے وچوں ایک ہستی ایسی ہوئے گی جنوں اپنی نہیں بلکہ صرف امت دی فکر لاحق ہوئے گی۔ جدو تمام بڑے بڑے انبیاء علیہم السلام بھی لوگاں واسطے سفارش نہیں کرا سکن گے، اس وقت پیارے پیغمبر علیہ السلام اللہ دے حضور لوگاں واسطے سفارش کرن گے، گناہگارانو جہنم چو کڈ کے جنت دے اندر داخل کروان گے، اور آپ علیہ السلام دی سفارش نال کتنے ہی جہنمی لوگ جنت دے اندر داخل کر دیتے جان گے۔ اور آج دے اس خطبہ جمعہ دے اندر میں تو سا احباب دے سامنے چند ایک ایسے خوش نصیب لوگاں دا تذکرہ خیر کرن دی کوشش کراں گا
کہ جنہ دے حق اندر پیارے پیغمبر علیہ السلام کل قیامت دے دن سفارش فرمان گے۔ اللہ دے حضور دعا فرماؤ کہ اللہ سانو کل قیامت دے دن حضور علیہ السلام دی سفارش دا مستحق اور حقدار بنا چھڑے۔ میرے برادر آئیے ذرا غور فرمانا، ابتدا دے اندر اے بات ہمیشہ واسطے اپنے ذہن نشین فرمانا کہ کوئی ایسی ذات نہیں کہ جیڑی رب دی اجازت تو بغیر اللہ دے حضور کسے دی سفارش کر سکے۔ اور ویکھو نا دنیا دے اندر کوئی کسے دی سفارش ایم پی اے ایم این اے کردہ ہے، کسے دی سفارش جناب جرنل اور کرنل کردہ ہے، کسے دی سفارش بڑے تو بڑے عہدے دار کردہ ہے، لیکن قیامت دا دن اتنا سنگین اور اتنی سختیاں والا دن ہوئے گا کہ اس دن کسے دی کوئی بھی سفارش کام نہیں آ سکے گی۔ اور انہاں باتاں دا تذکرہ اللہ ذوالجلال والاکرام دا قرآن فرما رہے ہیں۔ پروانیوں قرآن دیو، آئیے ذرا بڑے پیار اور بڑی محبت دے نال اللہ ذوالجلال والاکرام دے قرآن نو اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا محبوب کبریا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دے پیارے فرامین نو اپنے ذہن نشین فرمانا، اللہ ذوالجلال دے دربار اندر کسے دی سفارش کام نہیں آئے گی، ہاں مگر جنوں رب العالمین اجازت دے دیں گے او سفارش کرے گا۔ سنیے اللہ دی پاک کلام نو، اللہ ذوالجلال فرمان دینے وَأَنذِرْ بِهِ الَّذِينَ يَخَافُونَ أَن يُحْشَرُوا إِلَىٰ رَبِّهِمْ۔ اے میرے سونے محبوبہ تسی اس قرآن دے ذریعے ڈراؤ جیڑے اس بات تو ڈرندے نے، جیڑے اس بات تو خوف زدہ ہوندے نے، لیس لہم من دونہ ولی ولا شفیع لعلہم یتقون۔ کہ اپنے رب دے سامنے اس حال دے اندر پیش کیتے جان گے کہ اونا دا اللہ تو علاوہ نہ کوئی مددگار ہوئے گا تے نہ ہی کوئی سفارش کرنے والا ہوئے گا۔ اللہ ذوالجلال دے قرآن دا دوسرا پیغام فرمایا قل للہ الشفاعت جمیعا۔ اے میرے سونے محبوبہ کہہ دے ہو کہ ہر قسم دی سفارش اللہ ہی دے اختیار دے اندر ہے، کوئی بھی رب دے دربار دے اندر سفارش نہیں کر سکے گا، اے اختیار اللہ دے اختیار دے اندر ہے۔ اور قرآن پاک دا تیسرا مقام فرمایا من ذی یشفع عنده الا باذنہ۔ کون جیڑا اللہ دے حضور، کون جیڑا اللہ دے دربار اندر اللہ دی اجازت تو بغیر سفارش کر سکے۔ قرآن پاک دا چوتھا مقام فرمایا وَكَم مِّن مَّلَكٍ فِي السَّمَاوَاتِ لَا تُغْنِي شَفَاعَتُهُمْ شَيْئًا۔ آسمانہ دے اندر کتنے فرشتے نے کہ جنہ دی سفارش کسے دے کچھ کم نہیں آئے گی الا من بعد ان یأذن اللہ لمن یشاء ویرضى، مگر اللہ دی اجازت دے بغیر کوئی رب دے دربار اندر سفارش نہیں کر سکے گا۔ اور کتے فرمایا وَلَا تَنْفَعُ الشَّفَاعَةُ عِنْدَهُ، اور اللہ دے دربار اندر کسے واسطے کوئی سفارش فائدہ نہیں دے گی اِلَّا مَنْ أَذِنَ لَهُ، مگر سفارش وہی کر سکے گا جنہوں اللہ اجازت
فراہم کرے گا۔ میرے بھائیوں، قرآن پاک دے انہاں 5 مقامات دے وچوں معلوم ہویا کہ قیامت دے دن کوئی کسی دی سفارش نہیں کر سکے گا، ہاں مگر جنوں رب دی طرف اجازت ملے گی اوہی اللہ دے دربار دے اندر سفارش کر سکے گا۔ اور پھر کل قیامت دے دن شفاعت عظمی دے بلند ترین مقام دے میرے تے تواڈے پیر و مرشد امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام متمکن کیتا جائے گا۔ اور اس بات نو خود حضور علیہ السلام نے اپنی زبان نبوت جو ارشاد فرمایا ہے، صحیح بخاری دی روایت ہے، اور اس حدیث دے راوی حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہما نے بیان کر دینے کہ آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آمنہ دلال علیہ السلام فرمان دینے اوتی تو خمس لم یعطہن احد قبلی، آپ فرمان دینے منو 5 ایسیاں چیزاں دیتیاں گئیاں نے کہ جیڑیاں میرے تو پہلا کسے نو بھی نہیں عطا کیتیاں گئیاں۔ اونا 5 چو پہلی چیز اے وے، آپ فرمان دینے نصرت بالرعب مسیرت شہرن، 1 مہینے دی مسافت تک روب نال میری مدد کیتی گئی ہے، یعنی میں اجے دشمن تو 1 مہینے دی مسافر دے دور ہونا وا تے دشمن دے جسم دے اندر پہلے ہی کبکباہٹ شروع ہو جاندی ہے، یعنی روب دے ذریعے میری مدد کیتی گئی ہے۔ اور دوسرے نمبر دے فرمایا رجلات، آپ فرمان دینے وجعلت للارض مسجدا وطہورا، میرے واسطے ساری روئے زمین نماز واسطے مسجد بنا دیتا گیا ہے، یعنی نماز دے وقت اگر تو آڈے قریب کوئی مسجد نہیں ہے تے اسی جگہ تے تسی نماز پڑھ سکتے ہو۔ آپ فرمان دینے تیسری منو اے چیز عطا کیتی گئی ہے کہ میرے تو پہلا مال غنیمت کسے نبی واسطے حلال نہیں سی ہے، لیکن مال غنیمت میرے واسطے حلال کر دیتا گیا ہے۔ اور چوتھی بات آپ فرمان دینے وَقَانَ النَّبِيُّ يُبْعَثُ إِلَىٰ قَوْمِهِ خَاصَةٌ، آپ فرمان دینے تمام نبی اپنی قوم والمبعوث ہوئے سن، وَبُعِثْتُ إِلَى النَّاسِ عَامَّةً، مگر میں ہر انسان واسطے نبی بنا کے بھیجا گیا ہوں، میں ہر عام اور خاص واسطے نبی بنا کے مبعوث کیتا گیا ہوں، یعنی میں مشرق دا نبی، مغرب دا نبی، شمال دا نبی، جنوب دا نبی، عام دا نبی، خاص دا نبی، چھوٹے دا نبی، بڑے دا نبی، امیر دا نبی، غریب دا نبی، کالے دا نبی، گورے دا نبی، عرب دا نبی، عجم دا نبی، میں ہر کسے وال نبی بنا کے بھیجا گیا ہوں۔ لیکن میرے تو پہلا جڑے بھی نبی تے رسول آئے نے، اگر ایک شہر دے نبی نے تے ایک محلے دے نبی نہیں، اگر ایک محلے دے نبی نے تے ایک شہر دے نبی نہیں، اگر ایک قبیلے دے نبی نے تے بستی دے نبی نہیں، لیکن رب العالمین نے منو ساری جہان واسطے، رب نے منو ہر کسے واسطے نبی بنا کے اس دنیا تے مبعوث فرما دیتا ہے۔ اور میرے آقا فرما دینے 5ویں چیز منو اے عطا کی دی گئی ہے وَأُعْتِيتُ الشَّفَاعَةَ، اور منو شفاعت عطا کی دی گئی ہے۔ کل قیامت دے دن میں رب دے دربار دے اندر اپنی امت واسطے سفارش کرانگا، اپنی امت واسطے میں شفاعت کرانگا۔ اللہ اللہ لو دوسری روایت بھی سماعت فرما لو، سنن ابن ماجہ
माजा दे अंदर सही सनद दे नाल ए रवायत मौजूद है। हजरत अबू मूसा अशअरी रज़ी अल्लाह तआला अन्हु इस हदीस दे रावी ने बयान कर देने कि आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया है, आप फरमांदे ने मैनू दो चीज़ां चो एक चीज दे इंतखाब दा इख्तियार दिता गया है, कयामत दे दिन या शफात कर लिया जे सोने या कयामत दे दिन अपनी उम्मत दी शफात कर लिया जे या अपनी सारी उम्मत दे विचों अद्धी उम्मत जेड़ी है बगैर हिसाब दे जन्नत दे अंदर दाखिल कर लिया जे। ते आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मैं दोनों दे विचों एक चीज दा इंतखाब कर लिया है, ओ चीज शिफात वाली चीज है। ये शिफात जेड़ी है कल कयामत दे दिन आम होएगी ते मेरी उम्मत दे मुआमले दे अंदर फायदामंद होएगी। यानी आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम रब्बुल आलमीन ने ये मुकाम मर्तबा अता फरमाया है कि कल कयामत दे दिन आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम अपनी उम्मत दे मुआमले दे अंदर सफारशी बन जाएंगे। शफाअत उस्मा दा रब्बुल आलमीन मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम मैदान महशर दे अंदर मुकाम मर्तबा अता फरमा देंगे। लो तीसरी रवायत भी सही मुस्लिम बुखारी दी जामे तिरमिज़ी दे अंदर और सुनन इब्ने माजा दी रवायत समाअत फरमा लो। हजरत अबू हुरैरा इस हदीस दे रावी ने बयान कर देने कि आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया, आप फरमांदे ने लिकुल्ली नबीन दावतुन मुस्तजाबतुन, आप फरमांदे ने दुनिया दे अंदर हर नबी दी एक दुआ जरूर कबूल की जाती है। हर नबी ने दुनिया दे अंदर ही अपनी दुआ जेड़ी है रब दे कोलों कबूल करवा लई है, मगर मैं अपनी दुआ जेड़ी है दुनिया ते नहीं कबूल करवाई है, बल्कि मैं उस दुआ नू संभाल के रख लिया है। ये वही दुआ दे जरिए मैं कल कयामत दे दिन अपनी उम्मत दी सिफारिश कर सकांगा, मैं अपनी उम्मत दी शिफाअत करांगा। चौथी रवायत सही मुस्लिम दी है, आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया, आप फरमांदे ने अना सय्यिदु वलदी आदम यौमल क़ियामत, मैं कयामत दे दिन सारी औलाद आदम दा सरदार होवांगा। सब तो पहला मेरी कब्र जेरी है शक की जाएगी और कल कयामत दे दिन सब तो पहला मेरी शिफात मैनू शिफात करन दा हक मिलेगा और सब तो पहला मेरी शिफात नू कबूल किया जाएगा। अल्लाह अल्लाह, यानी आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम शाफे महशर बना के रब्बुल आलमीन ने इस कायनात दे अंदर मबऊस फरमा देता है। फिर कल कयामत दे दिन इस शिफात दा सिलसिला किस तरह शुरू होएगा, बुखारी मुस्लिम दे अंदर ए रवायत मौजूद है। हजरत अनस बिन मालिक इस हदीस दे रावी ने बयान कर देने कि आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया, आप फरमाते ने यजमउल्लाहुल मुमिनीना यौमल क़ियामत, कयामत दे दिन सारे लोग इकट्ठे हो गए आपस दे अंदर कह रहे होंगे बड़ियां सख्तियां वाला दिन है, बड़ियां जनाब तकलीफा वाला दिन है। और वो दिन कितनी सख्तियां वाला होएगा, आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया, मेरे आका फरमांदे ने आसमान दा सूरज जेड़ा बिल्कुल जमीन दे करीब आ जाएगा, इहदी तपश ते गर्मी दी वजह तो लोग पसीने दे अंदर शराबूर होणगे और लोगां नू पसीना उन्हां दे गुनाहां दे मुताबिक आ रहा होएगा। मेरे आका फरमांदे ने किसे नू टखने तक पसीना होएगा, किसे नू घुटने तक पसीना होएगा, किसे नू नाफ तक पसीना होएगा, किसे नू सीने तक पसीना होएगा, किसे नू गर्दन तक पसीना होएगा। ते जेड़े गुनाहां दे अंदर आलूदा होए होणगे ओ ते पसीने दे अंदर गोते खा रहे होणगे। इन्नियां सख्तियां वाला दिन होएगा और किन्नियां सख्तियां वाला दिन होएगा और ओ दिन ऐसा दिन होएगा भैनां नू छड्ड
چھڈ دیتا اج سگیاں بھراواں نے بہناں نو چھڈ دیتا اج سگیاں بھراواں نے یاد نہیں کیتا یار دوست آشناواں نے بچیاں نو پتہ نہیں اج کدھر گئی مائیا چٹھی آسمانوں سرور احمد نو آئیا انیاں سختیاں والا دن میرے آقا علیہ السلام فرماندے نے لوگ آپس دے اندر اکٹھے ہونگے جمع ہونگے تے آپس دے اندر کہنگے یار سانو چاہیدہ اے وے کہ اسی اپنا کوئی سفارشی بنا کے رب دے دربار دے اندر انہوں لے جائیے ساڑی سفارش کرے تے او دی سفارش نو اللہ قبول فرما کے اس سخت ترین گرمی دے وچوں سانو نجات مل سکے میرے آقا علیہ السلام فرماندے نے لوگ جیڑے نے آدم علیہ السلام دے کول آ جان گے فَيَأْتُونَ آدم علیہ السلام سارے لوگ اکٹھے ہو گئے حضرت آدم علیہ السلام دے کول آ جان گے آگے کہن گے خلقک اللہ بیادہ اے ساڑے باپ آدم علیہ السلام جی اللہ نے تو انو اپنے ہاتھ دے نال بنایا ہے وَأَسْجَدَ لَكَ مَلَائِكَتَهُ اور فرشتیاں کولو سجدہ بھی کروایا ہے وَعَلَّمَكَ أَسْمَاءَ كُلِّ شَيْءٍ ہر چیز دے اللہ نے تو انو نام بھی سکھائے سن وَنَفَخَ فِيكَ مِن رُوحِهِ اور اللہ نے تو آڈے اندر اپنی روح بھی پھونکی سی اشفع لنا الى ربنا لہذا آؤ نا ساڑے نال تے رب دے دربار دے اندر ساڑی شفارشی کر سکو میرے آقا فرماندے نے جناب آدم علیہ السلام صاف انکار کر دینگے آندے نے اوے میرے ہو پترو اے دے اندر تے شک کوئی نہیں میں تو آڈا بابا تے تسی میری اولاد ہو آج تے میرا رب انہیں غصے دے اندر ہے کہ میں رب دا سامنا کرن دی تاب نہیں جے رکھ سکتا میں اس لائق ہی نہیں کہ رب دے دربار دے اندر جا کے میں تو آڈی سفارش کر سکا وَلَاكِنِّ اِتُ نُوحًا انج کرو تسی نا نوح علیہ السلام دے کول چلے جاؤ فَإِنَّهُ أَوَّلُ رَسُولٍ بَعَثَهُ اللَّهُ إِلَىٰ أَهْلِ الْأَرْضِ کیونکہ او اللہ دے پہلے پیغمبر نے جنہاں نو اللہ نے زمین والے عمل بھیجے آسی ہے میرے آقا فرماندے نے آخر کار لوگ جیڑے نے ساری انسانیت کٹھی ہو گئے حضرت جناب نوح علیہ السلام دے کول آ جائے گی تے آگے جناب نوح علیہ السلام نو فرمان گے اے پیغمبر نوح جی آؤ نہ ساڑے نال رب دے دربار دے اندر ساڑی سفارشی کر چھڑو بڑیاں سختیاں والا دینے بڑیاں تکلیفاں والا دینے محشر دی سختی جیڑی ہے برداشت نہیں ہو رہی ہے آؤ نہ رب دے دربار دے اندر سفارشی کر چھڑو تے نبی نوح علیہ السلام ہی کہہ دینگے اوے لوگو سن لو آج رب انہیں غصے دے اندر نے کہ میں رب دے سامنے تو آڈی سفارش نہیں جے کر سکتا میں تے نہیں جے تو آڈے نال جا سکتا وَلَاكِنِّ اِتُو ابراہیم خلیل الرحمن انج کرو تسی نا نبی ابراہیم علیہ السلام دے کول چلے جاؤ کیونکہ اللہ نے انہاں نو اپنا دوست بنایا ہے فَيَأْتُونَ ابراہیم لوگ سارے اکٹھے ہو کے تے جناب ابراہیم علیہ السلام دے کول آ جان گے لیکن میرے بھائی رب دے غضب تے غصے دی وجہ تو نبی ابراہیم علیہ السلام بھی انکار فرما دیں گے تے نبی ابراہیم علیہ السلام فرمان گے وَلَاكِنِ اِتُو مُوسَىٰ عَبْدًا آتَاهُ اللَّهُ التَّوْرَاةَ وَكَلَّمَهُ تَكْلِيمًا البتہ تسی انج کرو کہ نبی موسیٰ علیہ السلام دے کول چلے جاؤ
او اللہ دے بندے بھی نے اللہ نے انہاں نو تورات بھی دتی سی اور انہاں دے نال دنیا تے کلام بھی کیتا سی ہن سارے لوگ جڑے نے اکٹھے ہو گئے تے جناب موسیٰ علیہ السلام دی خدمت دے اندر آ جان گے آؤ نبی موسیٰ جی آج ساڈی رب دے دربار دے اندر سفارشی کر چھڑو نبی موسیٰ علیہ السلام بھی فرمان گے اوے لوگو میں بھی آج بولو تواڈے نال جا سکدا نہیں تواڈے نال ٹر سکدا رب دے غصے دے اندر ہی بڑے نے میں اس لائق نہیں کہ رب دے غضب دا میں سامنا کر سکا تے نبی موسیٰ علیہ السلام فرمان گے وَلَٰكِنِ اتُوا عِيسَىٰ عبد اللہ ورسولہ وکلمتہ روحہ تسی انج کرو عیسیٰ علیہ السلام دے کول چلے جاؤ او اللہ دے بندے رسول خاص کلمہ اور خاص روح نے فَيَأْتُونَ عیسیٰ لوگ جڑے نے اکٹھے ہو گئے تھے نبی عیسیٰ علیہ السلام دے کول آ جان گے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے نبی عیسیٰ علیہ السلام نو فرمان گے اے اللہ دے نبی عیسیٰ جی آؤ نا رب دے دربار اندر ساڑی سفارشی کر دے ہو تے نبی عیسیٰ علیہ السلام بھی اوہی جواب دین گے جیڑا سابقہ انبیاء نے جواب دیتا سی تے ایتھے نبی عیسیٰ علیہ السلام فرمان گے اوے ایویں کدی او دے کول جا رہے ہو کدی او دے کول جا رہے ہو تے میری گل سن لو وَلَٰكِنِ اتُوا مُحَمَّدًا صلی اللہ علیہ وسلم عبداً غفر لہ ما تقدم من ذنبہ وما تأخر حضرت عیسیٰ علیہ السلام فرمان گے اوے ایویں ادھر ادھر جان دی بجائے ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول چلے جاؤ اللہ دے او ایسے بندے نے کہ اللہ نے اونا دے اگلے پچھلے گناہوں نو معاف فرما دیتا ہے میرے آقا علیہ السلام فرمان دے نے ان لوگ جڑے نے سارے اکٹھے ہو گئے تے میرے کول آ جان گے میرے آقا فرمان دے نے میں اونا دے نال اونا دی سفارش کرن واسطے ٹر پواں گا جتھے موسیٰ عیسیٰ تے آدم بھی ڈولے جتھے موسیٰ عیسیٰ تے آدم بھی ڈولے یونس تے یوسف لکن سارے اولے ہر نبی اوتھے اے ہوئی بول بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا محمد نو چھڑیا گزارا نہیں ہونا معاشر دے دن جدوں تو اپنے ستانا کوئی پیر تیرا نظری نہیں آنا تے دربان جنت نے کنڈا نہیں لانا جب تک محمدی اشارہ نہیں ہونا محمد نو چھڑیا گزارا نہیں ہونا میرے آقا علیہ السلام فرمان دے میں اونا دے نال ٹر پواں گا تے رب دے دربار دے اندر میں جان دی اجازت منگاں گا آپ فرمان دے مینوں اجازت مل جائے گی تے میں اپنے رب نو وے کے اوتھے سر سجدے دے اندر رکھ لواں گا میرے آقا فرمان دے میں اونی دیر تک سر سجدے دے اندر ہی رکھاں گا جب تک میرے رب نو منظور ہوئے گا اور پھر رب العالمین دی طرف اعلان ہوئے گا ارفع محمد صلی اللہ علیہ وسلم اے میرے محمد علیہ السلام سار سجدے دے وچوں اٹھا لو وَقُلْ يُسْمَعْ گزارش کرو عرض کرو تو واڈی عرض نو سنیا جائے گا وَسَلْ تُعْتَى سوال کرو تو واڈا
سوال بھی قبول کیتا جائے گا۔ وشفاعت شفاع، سفارش کرو تو واڈی سفارش بھی قبول کیتی جائے گی۔ آپ فرماندے نے میں اس وقت اپنے مالک دیا ایسیاں ایسیاں تعریفاں کراں گا کہ جنہ تعریفاں دے کلمات مینوں اج بھی یاد نہیں۔ کل قیامت دے دن رب العالمین مینوں او کلم تعریفاں والے کلمات سکھائے گا، اونا تعریفاں والے کلمات نو میں اپنی زبان تو ادا کراں گا، یعنی میں اس دن رج رج کے رب دیاں تعریفاں کردا جاواں گا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے پھر لوگاں دی میں سفارش شروع کر دیاں گا، سفارش دی ایک حد جیڑی ہے مقرر کر دیتی جائے گی تے میں لوگاں نو جہنم دے وچوں کڈ کے تے جنت دے اندر میں انہاں نو داخل کر دیاں گا، انہاں نو جنت دے اندر میں داخل کر دیاں گا، پھر میں رب دے دربار دے اندر آ جاواں گا، اللہ نو ویکھ کے تے میں سجدے دے اندر پہ جاواں گا، اونی دیر تک میں سجدے دے اندر ہی رواں گا جب تک میرا مالک چاہے گا۔ پھر اسی طرح رب العالمین فرمان گے ارفع محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے محبوب علیہ السلام جی سر اٹھا لو، تواڈے کولوں تسی جو بھی کچھ منگو گے اج تانوں دے دتا جائے گا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے میں سفارش کراں گا تے سفارش دے نال میں جہنم چوں لوگاں نو کڈ کے تے جنت دے اندر داخل کر دیاں گا، پھر میں تیسری مرتبہ آواں گا اسی طرح سجدے دے اندر چلا جاواں گا، پھر لوگاں نو میں جہنم دے وچوں کڈ کے تے جنت دے اندر میں داخل کر دیاں گا۔ آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے چوتھی مرتبہ جدوں میں آواں گا نا تے میں رب نو آکھاں گا کہ اے عرشاں والیا ہن جہنم دے اندر اوہی لوگ باقی رہ گئے نے کہ جنہ دے اتے جنت حرام ہے، یعنی کافر لوگ، رب دے نال شرک کرنے والے مشرک آدمی، اونا دے حق دے اندر حضور علیہ السلام دی سفارت جیڑی یہ قبول نہیں کیتی جائے گی، تے اے مقام و مرتبہ رب العالمین آمنہ دلال علیہ السلام نو عطا فرمان گے۔ اینا مقام تے اینا مرتبہ آمنہ دلال علیہ السلام نو رب نے عطا فرمایا ہے کہ میدان معاشر دے اندر کسے دی سفارش کم نہیں آ رہی ہوئے گی، اوتھے بھی کم آ رہی ہوئے گی سفارش تے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی شفاعت اور سفارش کم آئے گی۔ دن حشر دے سجدے کر کر کے، دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے، ساڈے ورگے گناہگاراں نو، ساڈے ورگے گناہگاراں نو سونے کوٹ کے سینے لا لینا ہے۔ اوتھے کول نبیاں جدوں نہ کرنی ہر کوئی نہ کردا ہوئے گا، ہر کوئی انکار کردہ ہوئے گا، لیکن آمنہ دلال علیہ السلام دی سفارشی کم آ سکے گی۔ اوتھے کل نبیاں جدوں نہ کرنی بس میرے پیر نے ہاں کرنی، اوتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا، دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ لوکی چک چک اڈیاں ویکھن گے، لوکی چک چک اڈیاں ویکھن گے، اے شانہ والا کون آیا ہے؟ جد میرے پیغمبر، جد پیر میرے چنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا
لینا دن حشر دے سجدے کر کر کے ساڑھے پیر نے رب نو منا لینا ہے آمینہ دلال علیہ السلام نے لوگاں دی سفارش کرنی ہے تے ہن سفارش حضور علیہ السلام دی کدے کدے حق دے اندر ہوئے گی سفارش دے مستحق لوگ کون نے پہلا وہ بندہ کہ جن نے توحید دا اقرار کیتا ہے دنیا دے اندر رب دی ذات دے نال شرک نہیں کیتا ہوئے گا پہلی تے او دے حق دے اندر حضور علیہ السلام دی سفارش ہوئے گی صحیح بخاری دی روایت ہے حضرت ابو ہریرہ محبت نہ کہہ دے اور رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے بیان کر دے نے ایک دن حضور علیہ السلام دے کولو سوال کیتا اے اللہ دے نبی علیہ السلام جی اے تے ارشاد فرماؤ کہ کل قیامت دے دن تواڈی شفاعت دا سفارش دا سب تو زیادہ کون حقدار ہوئے گا تے حضور علیہ السلام فرماندے نے ابو ہریرہ مینوں نہ گمان سی کہ اس معاملے دے اندر سب تو پہلا تو ہی میرے کو سوال کرے گا کیونکہ میں ویکھیا کہ اس حدیث دے معاملے دے اندر بڑی تو رغبت رکھنا ہے تے مینوں اے سی کہ تو میرے کو سوال کرے گا تے اوہی گل ہوئی ہے تو میرے کو سوال کر لیا تے سن پھر آمینہ دلال علیہ السلام فرماندے نے قیامت دے دن میری شفاعت ہر اس خوش نصیب نو ملے گی جن نے دنیا دے اندر خلوص نیت دے نال خلوص دل دے نال اپنی زبان تو پڑھ لے آئے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدًا عبدہ و رسولہ آپ فرماندے نے جن نے دنیا دے اندر لا الہ الا اللہ دا اقرار دلو بچانو کر لیا لیکن رب دے نال شرک نہیں کیتا میرے آقا فرماندے نے او دے حق دے اندر میں محمد علیہ السلام کل قیامت دے دن شفاعت کرانگا اور دوسرا بندہ کیڑا ہے میرے آقا فرماندے نے دوسرا او بندہ ہے جنہوں میری شفاعت نصیب ہوئے گی صحیح بخاری دے اندر موجود ہے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہما بیان کر دینے کہ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جدو مؤذن نماز واسطے اذان آکھے او دی اذان نو چنگی طرح سنیا کرو اور جیڑے کلمات مؤذن کہندا ہووے اوہی کلمات تسی اپنی زبان تو دہرایا کرو پھر اذان مکمل ہون دے بعد آ دعا پڑھیا کرو اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آتی محمدًا الوسیلة والفضیلة وبعثه مقاما محمودا الذی وعدته میرے آقا فرماندے نے جیڑا اذان دے کلمات دہران دے بعد مذکورہ دعا اپنی زبان تو ادا کرے گا میرے آقا فرماندے نے کل قیامت دے دن اس بندے نو بھی میری شفاعت ضرور مل جائے گی اس واسطے میرے بھائی اذان خور دے نال سنیا کر اوہی کلمات دہران دی کوشش کریا کر مؤذن والے کلمات پھر اذان سن کے تے اس دعا نو پڑھیا کر میرے آقا علیہ السلام نے گارنٹی دیتی ہے کہ او دے حق دے اندر میری ضرور سفارش نو قبول کیتا جائے گا اور تیسرا بندہ کیڑا ہے صحیح الجامع الصغیر دے اندر صحیح سند دے نال موجود ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا بندہ صبح دے وقت 10 مرتبہ اور شام دے وقت 10 مرتبہ میرے تے درود پڑھدا ہے درود کوئی لمبا چوڑا نام ہی آندا ہوئے تو صرف ان میں ہی پڑھ لیا جے اللہم صلی علی محمد وعلی آل محمد آ کلمات 10 مرتبہ پڑھن دے نال میرے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اس بندے نو بھی میری شفاعت
जेड़ी है नसीब हो जाएगी। चौथा बंदा आप अलैहिस्सलाम ने बतलाया है, जामे तिरमिज़ी दे अंदर मौजूद है, मेरे आका फरमाते ने मेरी शफाअत मेरी उम्मत दे हर कबीरा गुनाह करने वाले आंदे हक दे अंदर जेड़ी है उन्हां दे हक दे अंदर कर दी जाएगी। कबीरा यानी बड़े बड़े गुनाह करने वाला, लेकिन इत्थे भी शर्त है उन्हें रब दी जात दे नाल शिरक ना कीता होए। हुण एक बंदा कहंदा चलो जनाब कोई गल नहीं, खैर है, कलमा पढ़ लिया, रब नाल शिरक नहीं कीता, तौहीद दी दौलत साडे कोल है, ते की लोड़ है इन्नियां नमाज़ां पढ़न दी, इन्नियां इबादतां करन दी, रब ने जन्नत ते दे ही देनी है, सिफारिश ते मिल ही जानी है। लेकिन यह वेखना पएगा कि यह सिफारिश तो पहला जेड़े मराहल ने वो कितने संगीन होणगे। किते मौत दीयां सख्तियां, किते कब्र दीयां सख्तियां, किते जहन्नम दे मामलात ने, किते मैदान महशर दीयां सख्तियां ने। ते ये ते जहन्नम दा बंदा अल्लाह सानू सारियां नू महफूज फरमाए। जहन्नम दी अग ते बड़ी दूर दी गल है, ओदी लो जड़ी है, लो ओदी भी इंसान जेड़ा है ताप जेड़ी है बर्दाश्त नहीं कर सकता, लोन भी बर्दाश्त नहीं कर सकता। जहन्नम ते बड़ी दूर दी गल है। अल्लाह अल्लाह, इस वास्ते ये चीज़ां ज़हन चो कढ़ देनियां चाहिदियां ने कि चलो कोई गल नहीं, रब ने जन्नत ते दे देनी है, ते जन्नत तो पहला जेड़े मामलात ने वो किस तरह तुसी उन्होंने पूरियां करोगे। पुल सिरात दे मामलात ने, बड़ियां बड़ियां सख्तियां वाले मराहल ने, अल्लाह सानू महफूज फरमाए। इस वास्ते मेरे भाई आमिना दे दुर्रे यतीम जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी शफाअत लैन वाले, शफाअत जिन्हां नसीब होएगी ओ केड़े केड़े लोग ने। चौथा ये बंदा है जेड़ा कबीरा गुनाह करदा है लेकिन रब दे नाल शिरक नहीं करदा, अल्लाह ओनू भी मेरे आका अलैहिस्सलाम दी शफाअत नसीब फरमा देंगे। ते पंजवा बंदा केड़ा है, सुनन निसाई दे अंदर मौजूद है, मेरे आका फरमांदे ने जिदे कोलो हो सके ओ मेरे शहर मदीने दे अंदर मरन दी कोशिश करे या मदीने दे अंदर ही ओ मर जावे। मेरे आका फरमांदे ने जेड़ा बंदा मदीने दे अंदर ही फौत हो जाएगा ओदे हक दे अंदर मेरी सिफारिश जेड़ी है कबूल कर दी जाएगी, उस बंदे नु मेरी सिफारिश जरूर मिलेगी। और छेवां ओ बंदा है जेड़ा कसरत दे नाल रब दे सामने सजदा करदा है। कसरत सुजूद तो मुराद है कि नफली इबादत कसरत दे नाल करदा है, किते तहज्जुद पढ़दा है, किते इशराक दी नमाज पढ़दा है, किते तहियतुल मस्जिद दे कदी वुजू दे 2 रकत पढ़दा है, और इस तो इलावा जेड़ियां नफली इबादत ने उन्हां नु दिल जमी दे नाल करदा है। उस बंदे दे हक दे अंदर भी हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दी शिफाअत जेड़ी है जरूर वाजिब और जरूरी हो जाएगी। अल्लाह दे हुजूर दुआ है, अल्लाह मिन्नू ते तुहानू कल कयामत दे दिन दे औखे मराहल दे अंदर साडे वास्ते आसानियां पैदा फरमाए। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दी सानू सिफारिश, शफाअत और जामे कौसर आप अलैहिस्सलाम दे हथों सानू नसीब फरमाए। आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।